حضرات توجہ جانا، اس ذائقے نو متقیاں بھی چکھیا، پرہیزگاراں چکھیا، کتباں، عبدالاں، غوثاں، کلندراں، مجذوباں، اس ذائقے نو نبیاں، رسولاں، پیغمبراں چکھیا۔ موسیٰ علیہ السلام دی واری آئی تو جناب اسرائیل وجود بشریت وچ آیا، تو موسیٰ علیہ السلام نے فرمایا کدھر آئے ہیں؟ وجود بشر وچ آیا نا، فرمایا کدھر آئے ہیں؟ آندہ جناب تواڈی جان لینا ہے۔ تو موسیٰ بڑا جلالی نبی سی، چکے ہاتھ رکھ کے ایک تھپڑ ماریا، تے اسرائیل دا ڈیلا ہی باہر کر دیتا، انہیں رکھیا تلی تے اللہ دی بارگاہ چ۔ اللہ کے جان لین دیا، آندہ میں تے اپنی بڑی مشکل بچا کے نکلے ہاں، وہ تے ماردا ہی بڑا ہے۔ اللہ میں تے تیرے حکم دے مطابق نبی دی جان لین گیا سا، تے تیرے نبی نے تھپڑ مار کے ڈیلا ہی کر دیتا ہے۔ اللہ آندہ مینوں کی پوچھنا ہے، انہوں ہی پوچھ جنہیں ماریا ہے۔ تسی نہیں سمجھے، انہوں ہی پوچھ۔ اور جتھے محبت پکی ہوئے نا، یار یاراں دے گلے دیا گلاں سن کے اتے تبصرے نہیں کر دے۔ فرمایا انہوں ہی پوچھ کیوں ماریا ہے۔ اسرائیل واپس حضرت موسیٰ دی بارگاہ چ، جناب موسیٰ میں تے اللہ دے حکم دے مطابق تواڈی جان لین آیا سا، تساں تھپڑ مار کے ڈیلا کر دیتا ہے۔ فرمایا تو سارے بشراں نوں اکو جہا سمجھے؟ تسی نہ اچھی بولیا جے میں تے تواڈے چوں ہونے کو بندہ مر جائے۔ جیڑی میں تقریر تانوں پیار نہ سنانی سی نا، وہ مک گئی جی۔ جڑے بندے نوں اونچی سبحان اللہ نہ آکھی، میں تقریر چھڑ گئی تو چھال ہی مارنی ہے تھلے، تے میں اس بندے نوں کھڑیاں کر لینا ہے، تے کھڑیاں کر کے نالے تو کولو دعائے قنوت سننی ہے، تے نالے نماز جنازہ دی اینڈ والی دعا سننی ہے۔ تے پھس تساں ساریاں ہی جانا ہے، تے اس واسطے کام خراب نہ کرایا جی، نہیں تے خالی سبحان اللہ دے گزارا کری جاؤ، تو اچھی آکو سبحان اللہ۔ حضرات توجہ جانا، جناب موسیٰ نے فرمایا تو سارے بشراں نوں اکو جہا سمجھے؟ عام بشر دے اندر تے نبی دی بشریت بڑا فرق ہوندا ہے۔ کچھ تے خیال کر، اج تو آیا موسیٰ کو تے تینوں پیا تھپڑ تے صرف ڈیلا نکلیا ہی، کل تو آخر زمان نبی دی بارگاہ چ بھی جانا ہے۔ جے تو انج ٹر گیا کہ دل خدا تینوں اپنے ملائکہ دی مخلوق وچوں ہی نہ کڑ دے وے، نبی دے بوے تے انج نہیں جائی دا، پہلا جا کے ہاتھ بن کے کھلوئی دا ہے، اجازت ملے تے اندر جائی دا، وگرنہ اندر داخل ہی نہیں۔